اور میرے واسطے تو اپنے چار دیواری کے اندر برپا ہون والا بگاڑ اور فساد بھی مکاونا مٹاونا مشکل ہو جاتا ہے. فیملی ممبر چاہے پنج سات بھی ہوے تے دو دا منہ ایک پاسے ہوندا ہے تے چوندا دوے پاسے ہوندا ہے. تہاڈی میری سوچ ہی نہیں پہنچ سکتی کہ سونے محمد پاک دے پاک وجود نو اللہ نے کیسا مجسمہ عظمت بنا کے ڈالیا ہے. اس معصوم پیغمبر نے صرف اپنی قوم اپنی برادری یا اپنی فیملیز دی اصلاح نہیں فرمائی بلکہ اپنی رحمت نبوت کا ایسا فن تیار فرمایا ہے کہ قیامت تک آمن والا ہر انسان اجڑیا ہویا تباہ شدہ برباد وہ اگر دوبارہ اپنی زندگی کے اندر فلاح اور کامرانی لے آنا چاہتا ہے تو اس کا ایک کو ہی دروازہ ہے رحمت نبوت محمد الرسول صلی اللہ علیہ وسلم. پھر اچھی عظیم ہستی تے اس نو بھی اللہ نے حکم فرمایا کہ میرا سونا تیری عزت عظمت رفعت نال تے مل سکدا کوئی نہیں مگر ٹوٹے پھٹے ہوئے لوگ اجڑے پجڑے ہوئے لوگ آغوش نبویت دے اندر آ گئے انہاں دے کولوں کوئی لاچار اونچ نیچ ہو بھی جائے تیرے آداب محفل تے پورا نامی اتر سکے فاعفو عنہم. میرا سونا انہوں جنے کے انہوں دا دل نہ دروڑے بلکہ فاعف عنہم در گزر فرما چھوٹیا کرتے صرف آپ ہی در گزر نہ فرمایا واستغفر لہم انہوں دے حق چ دعائے استغفار بھی منگدا رہے گا کیونکہ تیری دعا دے منگل نال انہاں دی عزت تے عظمت تے رفعت وچ میں اللہ اور اضافہ فرما رہا ہوں. تیسرا کام میرا سونا اے ہن دنیا دے تھکے جھل کے آئے برادریاں دے تھٹنے جھل کے آئے وطن بے وطن ہو کے آئے اپنی ریاستاں چھوڑ کے آئے تے ہن اگر تو سونا دین نو اہمیت نہ دے دے تے بیچارے ونجن کیڑے بولتے. اس واسطے جدہ بھی کوئی معاملہ ہوئی تو صرف اپنے قریب رہن والے نو بلایا نہ کر بلکہ بلال ورگیاں نو بھی سڈ کے شاہ ویر ہونا دے نال مشورہ ضرور کر لیا. شاہ ویر ہون فل امر جدوں تو انہاں لوکاں کولوں مشورہ لے سے انہاں دے دل چوڑے ہو سے انہاں دے اندر بھی احساس ہو سی کہ سانو ہی رب نے فَإِذَا حَزَمْتَ
مشاورت تو ہو گئی کسے کوئی مشورہ دیتا کسے کوئی دیتا کسے کوئی دیتا مگر میرا سونا حتمی فیصلہ تے حتمی رائے کا تین سونے دی ہی چل دی یعنی چیف جس جس تک تو ہی فیصلہ تک تو ہی فرما عظم تا جدا جس کام دے پورا کرنے دا یا عمل کرنے دا فیصلہ تائے ہو جائے تو سونا تو سا اس مشورے تے بھروسہ نہیں کرنا کہ اصلا جو ایڈے لائق فائق لوگ بیک مشورہ کیتا ہے لہذا ساڑھے فیصلے دے اندر کسی قسم دا سکوم یا عیب نہیں آ سکتا نہیں نہیں فیصلہ جو کر لے اندے کام جدا کرنے لگو اپنے فیصلے تے بھروسہ نہ پا کرے آئے پھر بھی فتا مکل اللہ جدا کام شروع کرے آئے تتوڑیا آنسا سے امیدہ کی دے لگی ہوئی ہو میں تو دیکھو سوہنے محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم اصلا الحمدللہ سارے مسلمان ہیں ایک باری اچھا جی پڑھو صلی اللہ علیہ وسلم یار جگہ تو میرے خیال ہوتے پیچھے ہے تو سے بھی کیوں کھنو رہے ہیں بیٹھ جاؤ یا کوئی انجھے کھلو کے سورر والی منت نے منی ہے آج اگر اشرف حیاء کیتی رکھا پر امید کرے سی سہی جو چار چھلڑ تو زدیتے ہیں اگر اس حیاء کیتی رکھا تھا میرا دل ہے بے اجرام دا کچھ حصہ توڑے کٹھے بہ کے گزرے سارے اللہ دے قرآن دی نعرے تکبیر یہ تو سارے نعرہ جمباروں تو میرے تو کرن تو کوئی نہیں آگا میں کرنی ہوں وہی ہے جنہی کرن دی رب میں جو توفیق دے رہی ہے خیر بارا سوڑے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وجود باجود ایسا رب نے عظیم رحمت کا مرکز بڑھایا جیڑا بھی آیا ہے چھتا چھتا ہویا آکے محمد پاک نے قدمہ جو بیٹھا ہے بس چاند لمحے گزرے ہیں انہاں دے اندر تے باہر دیاں صفائیاں رب نے قرآن بنا کے نازل فرما چکی ہے سبحان اللہ اس واسطے اللہ دے محبوب محمد معصوم اللہ نے ایک تمغہ امتیاز دیتا ہے ما ارسلناک الا رحمتا للعالمین ایک واقعہ پڑھا ہے الزمت و علام اللہ نبی علیہ السلام اصل کی نماز پڑھا کے بحر پہ نکل گئے بحر جو نکلے چند قدم ترے جو پرو دریڑا کر کے ایک اٹھ دوڑتا دوڑتا آکے سوڑے محمد پاک دے پاک قدمت آکے سیر سٹ کے موتا ہو گیا اٹھ جانوارے نبی علیہ السلام دے پیرا دھتے اس آکے موت جانوارے محمد رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم کھلو گئے لحظہ ایک گزری ہے تو محمد پاک نے اٹھ دی اکھاں دے رہے کھیرتے ہو دی اکھاں جو آنسو بہ رہے سولے محمد پاک نے جدہ بیکھے ہے اون پریشان انہوں کوئی نہ کوئی تکلیف تا ہے جس کی وجہ تو میں محمد کے قدمہ دے آکے ٹھٹھا ٹھٹھا ادھو روندہ بھی پہ
ہن اللہ دے محبوب نے فرمایا اللهم انی اشکو الیک اللہ اے بے زبان ہے ایدیا اندر دیا جان والا کون ہے ہن یہ روندا پیا ہے من کیا پتا کہ اس دے اندر کیا تکلیف ہے بس انہیں کش مکش دے اندر کھلے ہن تھوڑی دیر تو بعد ایک بندہ بھی دوڑتا دوڑتا آ گیا وہ ہاتھ تو سوٹا بھی ہوئے ان دور ویکھ کے صحابہ نے بھی سونے محمد پاک نے بھی انہیں سوچیا کہ معلوم ہوتا ہے شاید یہی اونٹ کا مالک ہونا ہے جڑا دوڑتا دوڑتا آیا نبی علیہ الصلوۃ والسلام کو آیا آخر لگا یا رسول اللہ میرا اٹھے اللہ دے محبوب نے فرمایا یار ان کوئی نہ کوئی تکلیف ہے جڑا آ کے میرے پیروں تے ڈٹھا پیا ہے کیا وجہ تو دس وہ آخر لگا یا رسول اللہ پتہ تھا میں بھی کوئی نہیں یہ اگے تک ان کوئی نہ کرتا اٹھ یہ تیسرا دن ہے اج تیسرا دن ہے کہ میں ایدی کان تے وزن بھار لڈینا میں لوگاں دی مزدوری کرنا کسے دا بھار لڈیا انہاں کول مزدوری لے لئی میرا ذریعہ معاش ہی ہوا ہے میں اس دے بھار لڈینا اے اٹھائیں ٹپ ٹپ کے بھار تلے چ سجیندا ہے تے آپ نہ سمجھو موایا نے فرمایا میں تو کر لیا مگر ہوں یہ کون جانے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو ضرور زیادتی کو کرے گا اسے اس کی جرت کے طاقت تو زیادہ ہے تو مگر لڑے گا اسے یا تو یہ بھوکا رکھتا اسے کمائندہ بھی حصے کی جان تو ہے کہ یہ کمائندہ بھی نہ ہونے ہو سکتا ہے یہ سوچے تو تنگ ہو اللہ کے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا یا اللہ میں ہوں انہاں دوہاں دے درمیان کیویں فیصلہ کراں فیصلے دے واسطے ضروری ہوندا ہے کہ دوہاں فریقاں دے بیان سنیں ہن ایک تک کر دیتا ہن ایک تک کون سنے خدا دی قدرت ایسی ہوئی اللہ تعالیٰ قادر ہے کہ نہیں جڑا رب آپ کولو کولو آ کے ابراہیم خلیل نو سلام دیوا سکدا ہے پانی نال گلاں کر کے تے موسیٰ کلیم کو نو سوٹے مروا کے تے پانی چ 12 سڑکاں کڈ سکدا ہے او اٹھ نو تے بلواون دی طاقت رکھدا ہے اٹھ بول پیا اٹھایا تو اس آخیا یا رسول اللہ ایک دے ایو میرا مالک جڑا ہے نا میری گن تے وزن چ لڈ کے تے اتھو گزرے ہے جمعے والا دن ہے اتھو جو گزردا پیا اس آخیا چلو ہوں نبی علیہ الصلوۃ والسلام جمعہ پہ پڑھائی دے اس میری کن تے اونے وزن لڈے ہویا اس مینوں باہر بن چھوڑیا آپ اس جمعہ پڑھیا مگر تے سورے محمد پاک دا میں بھی خطبہ سندا رہ گیا تیرا خطبہ میں بھی سندا رہا تساں وچ فرمایا ہا کہ جیڑا بندہ دا نسبت طور تے اثر دی نماز چھڈ دے وے لےڑے نہ جائے نہ پڑے میں محمد نو خطرہ ہے کہ کدائیں ترے دن دے اندر اندر اس بندے تے خدا دا عذاب آ جائے اس جمعے محمد کی زبان غلط نہیں ہے کہ
اج اے میرے مالک نو تیسرا دن ہے کہ اے عصر دی نماز نہیں پڑھدا لہذا میں اس دا وزن سٹ کے نس پھونا میں نہ مت رب دا قہر اے تے بے قصور میں نہیں وچ کرے مینوں اے یقین ہے کہ دنیا غلط ہو سکتی ہے محمد دی زبان غلط نہیں جس پیغمبر دی رحمت نبوت دا اثر جانوراں دے دل وچ وی پھڑن والا کون بولو اللہ جس واسطے اللہ نے رحمت للعالمین بھیجیا ہے اونوں اجا ہی سونے محمد پاک دی عزت تے مقام تے شان دا پتہ بس سدیدہ اے ہے کہ اسا عاشق رسول ہے اسا مسلمان ہے نبی دے امتی ہے کلمہ پڑھ لیا نبی دے امتی بڑھ گئے اے جو سوکھا امتی بندہ نہیں بڑھدا اس واسطے اللہ نے سورہ محمد رسول اللہ دے وجود باوجود دے بارے فرمایا کہ جنہ لوکاں نے میرے محبوب دی عزت تے عظمت دنیا دی زندگی دے اندر کر کے وکھائی ہے ہو جایا بھی زندگی وچ میں اللہ رحمت نو بھر چھوڑے گا تے ول دن قیامت میں کیا ہو سی یوم تبیض وجوہ وتسود وجوہ اللہ فرماندا ہے دن قیامت دے دو قسم دے چہرے آنے کچھ ہی ہو جائے چہرے آنے جنہ دا دنیا تے رنگ تا سونا سفید مگر دن قیامت دے انہاں دے چہریاں نو اپنے خوب سجائے بولو سبحان اللہ اللہ فرماتا ہے جنانی نعرہ تکبیر سفید کر دینا ہے چمکیلا کر دینا ہے اوتے سارے وجود نو میں اللہ نے منور کر دینا ہے حتا کے جو ہی قبر چ نکلتا پے اللہ پاک نے اوتے واسطے نوریاں دی فور سفید دتی بڑا حیران پریشان کہ یارو انہوں اگے تو میں دنیا کے کدی کوئی نہیں ویکھیا عظمت مطابق زندگی گزاریاں
سہڑے محمد پاک دی رحمت نبوت دی سایت تلے زندگی گزاریاں پریشان ہو اللہ تا جفیاں پا کے ملن کولو پا کے اللہ نے سانو گھلیا ہے ونجو مت موچی والدا موچی جمے کر پریشان نہ ہو جائے اونوں میرے والوں جفیاں پا کے وی ملو تے اونوں سلام وی دیو تے اونوں موٹھے تے بٹھا کے میرے دربار دے اندر لے آو تاکہ دنیا نو پتا لگ جائے عشق دا خزانہ اے تا میرا محمد رحمت دا خزانہ اے تا میرا پیغمبر عزت دا خزانہ اے تا میرا پیغمبر عظمت دا خزانہ اے تا میرا پیغمبر برکت دا خزانہ اے تا میرا پیغمبر قرآن دا خزانہ اے تا میرا پیغمبر ساری عارفات دی عزت دی عظمت دا سہرا میرا پیغمبر اینو اپنے قدمیاں تے اٹھا کے میرے دربار وچ لے آو جداں رب دے دربار وچ پیش ہو رہا ہے اللہ پاک فرماندا ہے اینو ایتھے نہ کھلارو ایدے کولوں سوال جواب نہیں کرنا کیونکہ ایدے اندر تے باہر دی حقیقت نو جانن والا کون ہے محمد مصطفیٰ دا حیا اے ایتھے اندر تے باہر میں رب نے اپنی رحمتاں نو بھر چھوڑیا ہے لہذا ہن جے ایتھے کولوں سوال کرے کہ تو دنیا تے کی کریندا رہ گیا ہے اللہ فرماندا ہے ہن ایتھے کولوں پوچھ پوچھ کرنا اے میرے مومن بندے دی توہین اے چلو چلو انطلقو بے عبدی اکرام نال نو جنت وچ داخل فرما کیوں دی زندگی دے اندر رحمت ہے نبوت ہے محمد رسول اللہ دا فرمان ہے اس وقت اٹھے اللہ دی عدالت وچ کھلوتا ہونا ہے اللہ فرماتا ہے ففی رحمت اللہ وسدیاں پیاں آنیاں دوے جڑی دنیا کھلوتی آنی انہاں نے ویکھ کے رشک کرنا آیا یارو اے کون بندہ ہے جڑے جڑے وجود چ بڑے عجیب جہے چمکار پے نکلدے اودے نیڑے ہون دی کوشش کرنی ہے یارو ساڈے منہ اتے تاں کالک ملی کھلی اسا بڑے بد صورت بن کھلوتے آئے کوشش کرنی ہے کچھ چمکار اثر ایتھے کول لے کے وجود تے مل لوائے سمجھے تے پئے ہو کوئی آکھے میں تیرا پیو ہوں کوئی آکھے میں تیرا بھائی ہاں کوئی آکھے میں تیری ماں ہاں بہن ہاں بیٹی ہاں فلاں ہاں یار کچھ نہ کچھ تھوڑا جہا سانو ہی چمکار دے رہے ہیں ساڈے منہ تے جو لعنت کھلی ہستی ہے تے تیرے وجود تے جو اتنا وافر چمکار ہے تے کچھ نہ کچھ کرن سانو ہی دے دے توجہ کر اس موقع دے بارے اللہ دا قرآن فرماندا ہے چمکار والے سجے پاسے تے لعنت تے پھٹکار والے بولو میرے واسطے تو
الله دا قرآن جو فرمانا ہے فأما من أوتي كتابه بيمينه جنہاں دے سچے ہاتھ دے اندر نام اعمال آوے انہاں دے چہرے وڈے چمکیلے ہونے او سچے پاسے ہونے تے جنہاں دے خدا دی لعنت تے پھٹکار وسنی پئی ہے او کھبے پاسے کھلوتے ہونے بیوقوف ہے کہ
کہ نہیں ہے او جڑے ہو او تے دیکھ اللہ دے بندے تیرے میری زندگی دے اندر کتنی بربادیاں دی آگ لگی کھڑی ہے اللہ فرماندا جے اس نو بجھاؤ نہیں تے رحمت دا خزانہ میرا محمد رسول اللہ اے پانی ساتھ اپنی زندگی ہے ملویب تیری اندر اس تنو بٹھا کے اس کا دیا چادرہ میں اللہ خود نظر کرو اگر اس پاس اے بندہ نہیں وال بے وقوف ہی ہوئے تائی اللہ نے یہ جائنو آکھے ہیں عقل نو فہم نو دل کے دماغ نو استعمال کرو ہاں تو میرے محبوب نو سمجھنا کوئی مشکل مسئلہ نہیں ہے مگر اے جو دن قرآن سنایا جاتے ہیں کو اگر قالو قلوبنا غلف وفی آذاننا واقعہ ساڑے کنج کائیں کلے چوک دیتے سانو محمد دی بات سمجھ نہیں آتی قلوبنا بول بول ساڑے دل بندے خلاف چل چکے ہیں کہ دین ساڈی سمجھ نہیں پتا کر ابو بگاڑ ساڈے ورگے مولوی بیٹھے انہاں کے بالکل ٹھیک آ کے نے توانو دین وچ وڑن دی ضرورت ہے اساں جو بیٹھے انہاں سارے دا سارا چاہ کے دین نو لکا کے اندر چ رکھیا تے اس دے ناں تے جٹاں نو لوٹ لوٹ کے کھاونا شروع کر مولویاں نعرے مارنے شروع کر دیتے اے میاں سمندر بے کنار ہویا ایتھے نیڑے تساں جٹاں نو لگن دی ضرورت ہے کہیں تو انجا دیکھیں گے ایڈا ڈھیری شاہے ایک بھائی آسا نہیں چھتے ایڈا ڈھیری شاہے اچھا یہ تو ایڈا ڈھیری شاہے تو کڑے ایڈا ڈھیری پیدا ہو آئے تینوں کا ہے بنایا او سجا ڈھے کھولو جو تو اتنا ڈرنا ہے کہ قرآن میں میرے نے لگ دا تیجے او جا ڈھائیں گے چھٹکی مارے دوبارہ انسان بنا بھائیو اپنی قیمتی زندگی کی مولیاں دے آنکھے لکھے کنجرہ دے مت ویٹو کیوں اپنے آپ نے جہنم دے والن بنا رہے گھر گھر رچے ہیں کہ نہیں بولو پیٹرول پمپا دوتے بھی وہ بالٹیاں ٹنگیاں کھلوتی ہوں گیر بھئی اچانک ہاتھ ساتھی کو آ گیا ہو جائے تو فوراً اس آگ نو کچھ ہمر واسطے وہ ہوں دیا نا انہوں نے ایڈوانس اہتمام کیتا ہوتا ہے کہ کوئی اچانک حادثہ پیش آ جائے فوراً اس نے روکے اب ابا دہنی جو موتر نہیں ڈھانڈ دیں تھا اتھائی لیٹ رہی دے کو بمیان ہے جہاں کی بات انجے تانی جو بڑے آئے تو جو ہے تو اڈی اللہ پاک نے تیری میری بربادی دا تباہی دا نہ ہو سکتا اڈوانس علاج رکھے تا قرآن کلام اللہ رکھے جی اجڑے لگے فوراً رابطہ کری کتاب را کر قرآن دا اگو مولوی بیٹھا ہے اوہ نا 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 تو سا اجدے نہیں رہے روپیہ ہزار دے نہیں میں لکھ کے دے رہا تیری یہ نہ ہوستا میٹھا بھائی سمیس یہ سب بولی قوم ہے انہوں آتے ہیں آئے بیٹھی کمی آئے ہزار لے پانچ سو لے دو ہزار لے تمیز دے چاہ ساڑی کٹی پوسی تیرے جھکل کوئی نہیں تینوں جو تھوک لائی بیٹھا ہے کہ میں تینوں قرآن نہیں تمیز لکھ کے دے دا
کیڑی شاید بولو نا تے تو ہندو ہے دونوں آنکھیں مولوی صاحب ایک قرآن تا میرے گھر وچ نسل در نسل تو آندا پیا ہے ایک قرآن تا میرے گھر وچ پیا ہے اس قرآن وچ اثر کیوں نہیں کیتا تو میرے قرآن دا تقریر لکھیا جو ہن میری کھوٹی قسمت کھڑی ہو گئی سوال کرنا چاہیے کہ نہیں کرنا سونا محمد رسول اللہ جڑے مسلمان اوچا پڑھو رب دی رحمت دا خزانہ بن گیا سونے محمد پاک دی رحمت دا گواہ بنیا تا رب دا قرآن بنیا اندازہ لگا کیڑے ایسا خوش نصیب ہے کہ سانو گھر بیٹھے ہیں اللہ نے قرآن والا تحفہ نصیب فرما دیتا ہے حالانکہ موسیٰ کلیم اللہ نے اللہ نے فرمایا آ اتھے پہاڑ تے پہلے چلا بھی کٹ روزے بھی رکھ اعتکاف بھی کر تو سا تو ٹھیک بیٹھے ہو نا سا تو کرسی تے اوکھے رہ گئے تو سا ٹھیک بیٹھے ہو اللہ پاک نے فرمایا اتھے تشریف لے آؤ تو پھر اصل تو تورات تالا تحفہ نصیب فرما تو نال ہی اللہ نے فرمایا بھی گل ہے بھی اپنی قبیلے دے قوم دے 70 سردار بھی نال لے لیا کیونکہ انہیں مطالبہ کیتا بھی معاذ اللہ موسیٰ تو جھوٹ بولنا ہے اسانو نال لے کے بھن اسا اکھی نال وکسا ہے بھی واقعی تو رب دا نمائندہ رب دا پیغمبر اتھے جس وقت گئے اتھے سردارہ جا مطالبہ کیتا موسیٰ تیرے نال بھاوے اس کی گلنا ہو گئی مگر اسانو یقین کوئی نہیں ہوگی اسانو یہ توری سامنے ہو کہ خدا نانا آکھے جو یہ میرا ہی پیغمبر ہے موسیٰ تے اسا اکھی نال تیرے رب نو نہ ویکھ لوی او تھوڑی اسا تے ایمان پورا قرآن پڑھ کے ویکھ لو جتنی لوڈی قوم موسیٰ پیغمبر نو ملی ہے جتنی قوم کا ہے پیغمبر نو ملی ہے لوڈ بھی انہاں بڑے کیتے ہیں ناز نخری بڑے کیتے ہیں تے اللہ انہاں دے ناز نو پورا بھی بڑا کیتے ہیں مگر یہ ایسے اتھرے ہیں کہ کائیں گالتے ہیں کھلوتے ہیں ایک بار یہ بنیا کہ موسیٰ علیہ السلام انہوں تیار کر کے لے گیا اللہ نے آکھا کہ ایس ہستی دے اندر داخل ہو جاؤ تے اتنی پائے گئے سارے کافروں نو رگڑ چھڑ چھڑ قتل کر چھڑ او وجہ ہے جڑی اج فلسطین بیت المقدس ہے انہوں تے یہود و نصارا نصارا نے قبضہ کر لیا تو اللہ پاک نے فرمایا بھی انہوں کڈو اس بستی داخل ادخلو الى الارض المقدس اس مقدس زمین اج داخل جس پہ مو پچھ پوری تیاری کر کے آئے نا تے اللہ دے رسولہ کے اندر بڑو آکھر لگے نا اذهب انت ورب فقاتل اسا اتھائی بیٹھے ہیں موسیٰ تو تیرا رب وہاں تو پہلے لڑو وہ بڑے سخت قوت والے لہذا تو تیرا رب تو سب پہلے انہاں نو مارو او جے تڑی اس بستی جو نہ نکلے اسا اندر پیر ہی رکھنا لوڈے ہوئے کہ نہ ہوئے خامن رب دے من سلوا تے جتھے لڑن تے جان دے وقت ٹائم آوے مولوی ہوری ہندرے تو پیر دے نکل انجے ہوندا کہ نہیں ہوندا خیر موسیٰ علیہ السلام پہنچ گئے تورات مل گئی مگر سونے محمد رسول اللہ نو پتہ ہی کوئی نہیں اللہ دا قرآن فرماندا ہے اے میرے محبوب
نصفتا آرام فرما رہا ہے جان دے پئے ہو حد تا موئے پئے ہو کروا رہا ہے میں ان کئی نکے نجھے گا چکے بیٹھے ہو تو کوڑے روڑا نہیں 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 چلو باہر کوڑا ہے تو باہمیں سونا ہے آج رو کئی ویسا ہے اللہ نے فرمایا میرا سونا پیغمبر تو تا ستا پہ آئے تینوں تا پتہ ہی کوئی نہ آئی کہ میرے نال اس لا یزال ہم کلام ہونا یا نہیں ہونا میرے نال او دیاں گلاں باتاں ہونیاں یا نہیں ہونیاں تو سکھ دیاں نیندراں ستا پیا اے او ویکھ تیرا بابا آدم 40 سال توڑی روندا رہ گیا اے منت کردا رہ گیا اے ترلے پیندا رہ گیا اے جیجڑیاں کردا رہ گیا اے عزت ذلت دا اظہار کردا رہ گیا اے 40 سال توڑی چلا چھوڑیس مگر میں اکون نا ہاں کی تیئے تینا نا کی تیئے چپ رہ آئے اور رون دے رہ گئے ایک دمو مشرق وال تیٹو چھجا مو مغرب وال لو گیا ہے اندریاں جدائیاں ہی پا چھوڑی آئے ہوں تے انہ دے درمیان جدائیاں پایاں جڑے صرف زمین تے دوئیے بندے آن ایک میاں دوسری بیوی تے بیوی بیوی رفیق حیاتے اور نکھڑ گئی تے آدم پیغمبر زارو قطار رو رو کے اللہ نو بنا وردیا کوشاں مدا کرنا ہے ایک دے رو کے آکھن لگا اللہ تینوں میں وڈا بنا وردی کوشش کی تھی مگر تو میں نو اگو جواب کوئی نہیں دیتا اللہ جے میں نو منا وردم وال نہیں آندا تینوں تا منی وردا والا آندا ہے جڑے لفظاں نال تو منین ہے اوہے لفظ تو مینو چتا سا میں اوہے چپڑا تے تیری میری سلو جائے جس وقت اس پوزیشن تے اپڑے آگئے اس وقت اور اللہ دا قرآن کیا فرما رہے اللہ کریم ان کیا پیا فرماندا ہے فتلقا آدم من ربه کلمات اللہ فرماتا ہے او دے دل دے اندر چاند کلمے میں رب نے ساتھ چھوڑے اوے کلمے میرا آدم پڑھدا گیا توال اس تے میری سلو ہو گئی
سمجھانا چاہنا چالیس سال دے رون دے با ایک آیا آدم پیغمبر دے دل دے رب نے سنی وہ آیت پڑھتا گیا کہ رٹھو یا رب بنی گیا بولو ایک آیت بولو رو رو کے ملی سوار چھوڑے او ایک آیت ملن نا او دا تعلق رب نال بحال ہو گیا تینو تا گھر بیٹھے 6666 آیات دا خزانہ دیتا ہے تو عجبیات ہے او تا ساڈی سن گئی نہیں ہے تے علم دی مڑیندا نہیں ہے کتنا بے سنو ایک آیت ملی تے رٹھو یا نبی گیا ہے تیرے گھر چ ہمیشہ روندو یا قرآن پیا ہے تینوں اجمی برہمن والے دی سجان تے پہچان نہیں ہو رہی تو مولیاں تے پیراں دیاں قبراں تے بن کے پیراں تے تھک تا بن لیندا ہے تینوں اس دی سجان آ گئی مگر کس نے تینوں قدرت دے دو ہتھاں نال بنا تھوڑی وہ سجان نہیں پی آئی اللہ فرماتا میرے محمد رسول اللہ دی صورت میں کئی تا قرآن وچ میرے محمد دی سیرت ملنی ہے تا قرآن وچ میرے محبوب دی ادا ملنی ہے تا قرآن وچ کیونکہ قرآن لا ریب ہے تے میرا محبوب رب نے بے ہے بڑا چھوڑیا ہے جیں قرآن وچ ریب نہیں آ سکدا ان سب قرآن وچ ریب نہیں آ سکدا سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس پیغمبر کے بارے صحابہ کرام دے سانو اللہ دی ذات دی قسم ہے اسا مہینے مہینے دے بھوکے ہوئے سونے محمد دا دیدار ہو جائے اللہ ساریاں ساریاں سکھ بھوکا ملا چھوڑے گا جدا سونے محمد رسول اللہ دے قلب اطہر تے رب حضور قرآن فرمایا اُدو سونا محمد قرآن پہ پڑھدا ہویا پڑھی پڑھ والا نورے تے پڑھ کے سنن والا منیر پڑھی پڑھ والا نورے تے پڑھ پڑھ کے سنن والا منیر اللہ نے نور اللہ نور بنا چھوڑیا بلال دی زندگی دے اندر اللہ سونے محمد دی رحمت دا رنگ بھر دے لہذا اللہ فرماندا ہے میرا محمد میرا گواہ بن کے آیا ہے تے میرا قرآن میرے محمد دا گواہ بن کے آیا ہے او میرا خاندان قربان ہو جاوے تیرے اُتے کوئی الزام لائے کلیم اللہ تے کوئی الزام لگائے میرے مولوی میری جماعت میرا ماں پیو گوائیں دے سیم بالکل سڈا پتر دے کسورے مگر جتھے ساری دنیا سارے مولوی سارے پیر سارے بامن سارے آبار سارے روحبان ساری اقوام سارے نمبردار سارے سردار سارے چودھری سارے وڈے تے چھوٹے رل کے میرے محمد نو شاہد تے قائم مجرون تے پاگل تے دیوانہ پیا دیو اے اوتھے میرا محمد رسول اللہ لکھ دیا
آبادی نکلنا کھلوتا ہے او تو رب پھر قرآن نازل فرمائے تے کہ صدقے ادا ہے ایمان سورت یا لا سیرت یا لا سیرت یا لا خصلت یا لا عادت یا لا سیرت یا لا سیرت یا لا طریقت یا لا شریعت یا لا منت یا لا تے منت یا لا حضر یا لا تے نظر یا لا بدر یا لا تے زہر یا لا عصر یا لا عشاء تے فجر یا لا میرے محمد عسر تے یسر یا لا میرے محمد فکر تے فکر یا لا میرے محمد دا عدل تے فاصلہ تے غسل تے غسل تے غسل یا لا میرے محمد دا عصمت تے نظم تے عظمت تے رسم یا لا میرے محمد دا عتق تے فتق تے نطق تے یسق تے رتق یا لا میرے محمد رسول اللہ یا بولی آب و کتاب و خطاب یا لا میرے محمد بیان و زبان و لسان و قرآن یا لا محمد تکمیل و تجمیل و تنویر و تحریر و تقریر و تنظیر و تبشیر میرے محمد تصریر و تحریر و تنظیر میرے محمد رسول اللہ دی جیل تے قاضی آلہ میرے محمد عسر تے یسر تے فطر تے فضلی آلہ میرے محمد تکمل تجمل تنور تخشو تخصو تحصو تنور تکرم تنزو تقدس تطاہر تنزو یا اللہ میرے محمد یمین و شمال شمال یا لا میرے محمد یوم و معال یا لا میرے محمد کھانا تے پینا تے اٹھنا تے بہنا تے سونا ہسنا تے بہنا تے رونا یا لا مقدی مقیم تو اللہ عطا انکا انتا العالا اللہ فرماتا جتنے بھی تیرے مقابلے جا جاوے ساری دنیا تیرے مخالف ہو جاوے سارے ملہ تے پیری تیری جان تے دشمن کیوں نہ بڑھ جائے اللہ فرماتا انکا انتا العالا مگر میرا خاندان قربان ہو جاوے تو رب آتا کر ساری دنیا تو اللہ دائے محمد مبنایا ہے مگر محمد رسول اللہ ابو غرور تے فخر تے تکبر نہیں کرے دا ابو خوش ہو کے میرا محمد مٹھا زمین تے ابو کے پیا جواب دیتا ہوں ہے سبحان رب پھر گواہ بھی لا رہے جس کی گواہی ہے شک کرنے والا بندے دا پتر بن کے رہ سکدا نہیں ہے آپ اندازہ لگاؤ یار ساری برادری ایک پاس ہے کہ اکیلے محمد پاک نو اللہ فرما رہے ہیں گھبرا نہیں میرا سونا معکم میں رب تیرے نال ہوں میں جو تیرے نال تیری عزت وچ کوئی ہاتھ پا سکدا نہیں ہے اج
سامنے تو جرت ہوندی کوئی نہیں کیونکہ مشرک بڑا خوش دل ہوندا ہے سوشل میڈیا تے بیٹھ کے بھوکنا ہے تو ہر بندہ گھر وچ مفتی بنے جو بیٹھا ہوندا ہے جس نو اتھو سے تھوڑے علاقے جا رہے ہیں جس نو جان کے ماں چٹی ہوئی نہیں وہی سانس گل کر رہا ہے آتے عورت وہ جڑے بغیر چٹے ہوئے نا وہ ساڈے سارے ساڈے مقدرے جا رہے ہیں سانو ہی گھر بہ کے بھوک دے بیٹھے مگر بھوکن نہ اگلے دی عزت تے رب فرق نہیں لایا بلکہ دو فائدے ہوندے اس بھوکن والے دی بھوک نوں سن کے ایک تا انہاں دی بے جا بکواسات دی وجہ تو اللہ پاک اگلے بندے دے گناہ معاف فرما چکا ہے سبحان اللہ دوسرا اے ہوندا ہے بے جیویں جیویں بھوکن والے زیادہ ہوئے نا اگلے بندے نو اللہ عروج ہور عطا کرے اس نو اس طرح ہور دے دے ہن سارے دا سارا مکہ میرے محمد دا مخالف تے کلہ میرا محمد پاک ہے مگر اس تے سورج نبوت نو اللہ داغدار ہوڑ نہیں نہیں جی ساری دنیا مخالف ہوئے تو بندے بیٹھ جاوے گا ہاں میرا خیال ہے والا آج دنیا دوتے عزت دار بندہ کوئی نہ ہوئے مگر جی جی مخالفت ہوئی ہے لمحہ پر لمحہ اللہ نے سوڑے محمد پاک میں عروج دیتا ہے انجا دیتا ہے اٹھایا سا پھر اٹھایا سا پھر اٹھایا سا پھر اٹھایا سا اٹھو تک اٹھایا سا پھر سجرہ کل منتہا سجرہ آسمانہ کوئی اتا پہنچا مخالفت ہوتی گئی محمد رو اللہ بتائی دا پہلے دن دا اللہ معراج نصیب نہیں نہ فرمایا وقت بن گئے عداوت ہوئی مخالفت ہوئی ہے مقابلہ ہویا مگر محمد استقامت نال ملیا ہر دشمن دا مقابلہ کیتا ہے حق نو نہیں چھوڑیا پھر وہ وقت بھی آیا جبرائیل دا سر رائی تے میرے محمد دے پیر اتنا عروج نصیب فرمایا ہے او دی وجہ ہے کہ مخالف او والے صاحب دی نام پڑھ دے علامہ اقبال دا ایک شعر عرفی تو مجل دے اسے سے غوغائے رقیبہ آواز شکا کم نہ کو نہ ترے سکے گدا اقبال آکھے بے یاتا گلیاں چ صدا لاونی چھڈ دی سمجھیندے پئے ہو گلیاں چ صدا لاونی چھڈ دے اے جڑے بیچارے فقیر بنتے ہوئے ہو بابے دی چادر کی نہیں کچھ ہوا تے بڑا ہوتی ہے کائی نہ کائی یہ تو بڑی ہے اچھا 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 اور فیم میں یہ دیش سے ہو آئے رقیبہ آواز سدا کم نہ کو نہ درس کے بدارا اقبال آتے آپ یا تا گلیاں جو منگنا پننا چھٹ دے تے جے منگنا پننا ہی تب کتے ہیں دی بھاوکا دی پرواہ تو صدا لاؤنی ہے کتے ہیں تو بھاوکا یہ تو آنکھے میں میری صدا بھی پہنچ جائے تے بھاوکا نہ لے کوئی نہ ہو تبال فقیر دی سیان کون کے رہ سیان سمجھ آئیے کہ نہیں فقیر بھی پہچانتا ہے اج دی صدا لائے کے دشمن دے ایک واری سینہ پھٹ گیا او سینہ چیرن والی صدا دا خزانہ ہے جناب دا قران دے کیڑی کتاب ہے قران خیر بارا ایک ہے سٹے ہی نہیں تو سٹے شروع ہو گھنٹا تو ہو نہیں گیا چلو خیر بارا سونا محمد رسول اللہ اچھا اچھا پڑھو صلی اللہ علیہ وسلم اے میرا عزیز ہے
پیارا ہے اس وقت لوگی اسے نال خریدی ہے کیونکہ تواڈا مینوں پتہ ہے تواڈے نال میں کیتیاں کری نہیں کیونکہ تواڈے نال قرآن والیاں کرا ہے تساں او وی نہیں پچائی دے یہ تو سویرے پتہ لگ سی نا جس ٹائم تواڈے اپنے علاقے دے مولوی اپنے اپنے مقتدیاں دے گٹے نوں پٹھا وٹ چڑھے سن اس لیے تواڈے کول وال نکل سن خیر بارا میں جڑا سمجھاونا چاہنا تیری میری زندگی نو سوار واسطے رب نے رحمت دا خزانہ کھلیا ہے اس رحمت خزانے دا مرکز وجود محمد رسول اللہ وچ جمع فرمایا ہے اس قرآن نو رب نے سونے محمد دے وجود باوجود دے اندر انج خزانہ بنایا ہے کہ سونے پیغمبر نے دنیا دا ہر رشتہ چھوڑ دیتا ہے تے اللہ دے پھر قرآن دے ذریعے سونے محمد رسول اللہ دیا گواہیاں تے شہادت دے دتی ہیں اس وجہ تو قرآن نے فرمایا ہے صورت کیویں ہوندی ہے اللہ فرماندا ہے میری رحمت نو ویکھ لے تا میرے محمد نو ویکھ لو میرے محمد رسول اللہ دی سیرت خصلت ادا نو ویکھ لو اس وائے عالم اور وائے محکم اس وائے عالم اور وائے محکم عالم ظلم ہے مقصد سجدہ سے تا عرش
اسے نبی نے چہرے میں عرض کیا بل اس نے وجود تے سونے محمد پاک دی رحمت دا رنگ چڑھیا بولو تو صحیح کر بولو جڑے میرے بھرا رگڑائی بیٹھے ہو بولنے تے کوئی ممانعت نہیں بندہ وہ ہوتا ہے جڑا سچی گل مان لے عمل کرنا نہ کرنا ہے بات دی بات ہے تے جے بندہ سو کھلے جھل کے تے ہتھ چوری بندے تے اوتے بندے دا کیا فائدہ یہ جڑا بندہ انہاں والاں نوں کٹھیندا ہے یہ علامہ احمد سید دی توحید نہیں اس ورگے کروڑا قربان ہو جاویں محمد پاک دی جوتی مبارک تو یہ چہرہ ہے مصطفیٰ ہے یہ میرے محمد محبوب دا چہرہ ہے تے جڑا نبی دے چہرے تے داڑھی وچ ہاتھ پاوے اونوں مسلمان سڈاونا تو دور دی گل ہے اونوں انسان سڈاون دا بھی حق حاصل ہے ارادہ ہے رکھاون دا ٹوپی والا تاں رکھائی نہیں بنے ہن مزید ترے بٹن تک لایا اللہ توفیق دے دے او جڑے رگڑائے بیٹھے ہو انہاں چ کوئی ہے جس نوں کوئی حیا آوے سونے محمد مصطفیٰ دے چہرے دا اوئے کول تو کلے نال ہی کھڑا کرا لے ہاں اے نبی حیا وچ کوئی ہاتھ کھڑا کرے او ارادہ تے کرو کر پا لے ہو ارادہ تے بندہ کر چھوڑے اگر ارادے نوں توڑ کے چاہے انشاءاللہ جڑا بندہ سونے پیغمبر دی عزت دا ارادہ کردا ہے اللہ اس نوں او تھوڑی موت نہ دے سی جے تھوڑی ارادہ اس دا پورا رب کر کے وکھا ارادہ ہے داڑھی رکھاون دا یا چنے لا مر دا کیسے روزے والے ہوندا ہے تاں اللہ دے قرآن نے فرمایا ہے میرا سونا محمد رسول اللہ انہاں دے اندر تے باہر توئے میری رحمت نال بھرنا ہے اس وجہ تو اللہ نے فرمایا ہے اے بھائی عزت ہو جو تنزیل دی نظر ہی تھکے بیٹھے اللہ دا قرآن فرماندا ہے ففی رحمت اللہ دی رحمت دا خزانہ میرا قرآن تے صاحب قرآن آیا اے جتھے بھی ہتھ رکھدا ویندا ہے صفائیاں کردا ویندا ہے داغ پیچھا کوئی نہیں ران دیندا اس وجہ تو جتھے اینو داغ نظر آوے اتھے رحمت اللہ خزانہ نوں منع کر دیندا ہے قبر تے کیا کھلے تا قرآن آتا ہے تیرے نال داغ ٹھکدا نہیں آئے تیرے وجود نال یہ عیب چھکدا نہیں آئے قبر تے نہ من کیوں لا سمجھو کہ وہ دل زندگی دے اندر میرے موہ
محمد دی رحمت نبوت دا اثر بولو کوئی نہیں آئے تے ول جڑا اے یا دا بیٹھا اے تیرے موجی نال تے گھر دے چولے دے تلے تویز پورے پے اللہ فرماتا اے اے میرے محمد دے امتی دا اے تعلق نہیں ہو سکدا کیونکہ اسد قران علی رحمت اس تے پر چھوڑی Thank you.